ما شاء الله لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. ما شاء الله ما شاء الله. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين والعاقبة لأهل التقوى واليقين. صلوات والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين أبي القاسم محمد وآله الطيبين الطاهرين المعصومين خصوصا على حجة الثاني الشر الإمام المنتظر روحي وأرواح العالمين له الفداء برزمة إمام زمان صلوات. ولعنة الله على أعدائهم أجمعين وملعونين. أما بعد فقد قال الكريم في كتابه الحكيم كل أسألكم عليه أجرا إلا المودة في القربى والصلوات. قرآن پڑھے آئی نیزے تے اکبر دے بابے بڑا پڑھے آئی اٹھ دی کنڈ تے زہرا دیاں دیاں بس تھوڑا جا پڑھنا اللہ تعالی مکانا قبول فرمائے خوش نصیب ہو جس ویلے دل آتا نے ذاکر مولوی صد کے رو لیں دے ہو یہ تواڈی خوش نصیبی قسمت علی دیاں دیاں دی مقتلا دا جلے رومنا ہونے آنا پہلے سجے وے دیا ہیں متا کوئی نیزے والا نہ کھڑا ہو جلے کوئی نہیں ہوندا اس لیا دیا ہی نہیں بھلدا تیرا بھجدے گھوڑے تو لہرا اجر و کمال اللہ اللہ انہاں آوازاں تے رحم کرے بس شام دے دکھ نبھا کے امن میں کیویں آکھا شام وچ امن تے کوئی نہ ہے وہ امن جی وجہ تو سکا برا سو جان ہی نہیں سکیا اللہ دی قسم ہے حسین نے لوگاں بڑا مارے ہے میں یاد آؤں نا بڑا فرق نے حسین دی ہر جات پہچان رہی ہے جتھے ہی نیزہ رکھ دائی نا تو امام حسین قرآن پڑھے نا ہر کوئی سنن لا دئی ہاضا رسول حسین اے جڑا نیزے تے قرآن پہ پڑھ دا اے حسین ہی ہو سکتا ہے مینوں مجلس دی قسم نے ایک سال دے بعد ولی عباس دی بہن سکا بیرا سجاد تو پوچھدا ہی من حاضر العجوزا سجاد ضعیفہ کون لایا ہے سید آکھیا چاچا ضعیفہ نہیں میری پھوپھی زینب ولائی ہے مرحبا مرحبا اجرکم علی اللہ شل دنیا دے غم وچ نہ رو آ گئی پیکے شہر دے باہروں او دیاں بیٹھیاں اللہ پردے سلامت رکھنے کدی سنیا نے جو دی 20 سالاں بعد بھی براہمان دے شہر چ آئی ہوئے تے اس کئیں کول پچھے ہوئے جو اے کیڑا شہر ہے خدا دی قسم نے این اجڑ کے ولیے پچھ دی کھلیے سجاد اے کیڑا شہر آ گیا فرمایا مدینہ تو جد نا پھپھی نانے دا مدینہ ہی مدینہ دا نا سنیا سلی مولا دی چھوٹی دھی دیاں دو میں بائیں رسول دے قبر در ود گئیاں رو کے آ دیئے مدینہ تو جدنا لا تقبلینا نانے دا مدینہ اساں اجڑیاں نو قبول نہ کریں اسیں تیرے جو وسن دے لائق نہیں رہ گئیاں سبحان اللہ من مل گیا میرا حصہ خدا بچیاں نال آباد رکھنے او میرے مہربانہ او اتھائیں کھلو کے نا
کچھ وین کیتے سی، سارے نہیں منہ پڑھدا، ایک دو پڑھدا، مدینہ ڈٹھا سی تے وڈی سین آغا اصفہانی نے فارسی وچ دا ترجمہ کیتا ہے، ادی او میرے نانے دا شہر، با برادر رفتم بے برادر آمدم، مدینہ تو تا گواہ ہے نا، تیرے چ میں گئی ہوں 28 رجب نو بھراواں دی قطار نہ لائی، واہ بھائی واہ، کوئی امیر ہے جنوں سمجھ نہیں آئی، آدھی مدینہ ہن ویک کلا سجاد بچا کے لے آئی، ہاں بسم اللہ، اللہ اکبر، زندگی ہوے صابر، دل وچ دکھ ہوے تو زبان تے جملہ آندا ہے نا، رو کے آدھے پین اے بھی دس چھوڑ آخیا اس اس پانی رو لے گئی ہم تے رات رو ولا کے لے آئی ہاں، چلو تھوڑی غلط ویک میر انیس دا جملہ یاد آئے، کیسے کیسے شاعر جنہاں دی شاعری تے بارے میں سرکار دی موہ رہی، جلے سین ڈٹھے نا رسول دا روزہ دوویں بائیں ودا کے نانے نے گل کیتی سی، سمجھ گئے ہوئے تو اگاں پڑھن دی لوڑ ہی نہ پس، نانا مجھے ملو میں تیرا حسین ہوں، واہ بھائی واہ، معرفت علی مقانی، نانا مجھے ملو میں تیرا حسین ہوں، نواسی تھی جو آپ کی وہ زندہ میں مر گئی، واہ بھائی واہ، نانا اٹھیا حسین ملن آئی زینب شام رہ گئی، واہ بھائی واہ، بڑی روحانی مجلس ہے، قبول مجلس ہے، اللہ رحمت کرے، رسیاں تو اتر گئیں مٹتے نہیں نشان، نانا تیرے حسین کی پوری اتر گئی، اتھائی جاڑا صاحب قبلہ جڑے بندے سندے ہیں بزرگ نانو اکثر جملہ پڑھتے ہیں، سین مدینے دے باروں ایک کھجور دا درخت ڈٹھا، مک ویندے سا قبلہ دا جملہ نہ پڑھنا پوندا، او دے نال ونج کے سین متھا لا کے بہری، بندہ مجلس سے جوٹ کھڑا، جاڑا صاحب کیوں جی روایت پڑی نے، تھکی ہوئے مسافر کنڈ دی ٹیک لا باندا، آئے ات شام دی تھکی ہوئی آئی، تسا فرمایا پیشانی دی ٹیک لا بیٹھی، قبلہ فرمایا نہ آپ رو نہ میں نو روا، کنڈ دی ٹیک تا لاوے ہا جے کنڈ سلامت ہوئے ہا، ات وہ مظلوم ہے جنوں شام تائیں بھرا دیا قاتلاں اجر رسالت دیتا ہے، بس مقانی ہو ایک یا دو منٹ بس راضی راسو، اللہ تعالی پر سے قبول کرے، ایک پاسے بشیر دا منظر ہے، ایک پاسے سین بھرجائیاں رلا کے نبی دی قبر تے آ بیٹھی، جڑیاں گلاں نانے نال کیتیاں میں تانوں اوے سنا دے، تے میری سین دے اپنے وینن کسے ذاکر عالم دے نہیں، آپ فرمائیس آپ ذاکرہ بنیے، نبی دی قبر تے یہ وین سنائیس، پہلا جملہ دیا یا جدی رسول اللہ، او میرا عزت دار نانا، او میرا عالمین دا سلطان نانا، انی نائیتن الیک الحسین، نانا میں حسین مرائیا، مرحبا مرحبا اجرکم علی اللہ، آدھی کلا حسین نہیں مرائی رجال نا مقتولتن، سارے مرد تیری امت مار چھوڑ، وتا دی اطفال نا مذبوحتن، نانا نکے نکے بچے مسلمانا ذبح کر چھوڑ، کوئی تا بیٹھا سی جڑا سین دے وین سن سی، رو کے آدھی نانا اموال نا مغزوبتن، یارا دی رات ساڑیاں چادراں لہ گئی، اجرکم علی اللہ، وتا دی نانا او یونانا مجروحتن، منت ہی سین دائیو وین سنی میں دعا پیا دینا، آدھی نانا ایک واری قبر تو بہرا دھیاں دی حالت ویک، نانا اتنا جاگیا ہے ساڑی بنائی مک گئی، واہ بھائی واہ اجر و کمال اللہ، اٹھیے نانے دی قبر تو کوئی ویلا یاد آیا سوت بہ گئی،
کوئی سید ہوئے میں نے معافی دے سی معافی دے آئے وزادار ہو آدھی ہے نانا گل ایک اور بھی دسنی آئی مگر ہون نہیں دا سکتی مدینہ دے لوگاں دا رش پہ گئی ہے غیر محرم آگئے نہیں سنا سکتی نانا قدائی ادھی راتی آسا نانا میں چادر لہسا نانا میرا سار زخمی ہے نانا تیری امت نیزے مرے دی رہی ہے اِنَّا لِلَّهِ وَإِنَّا إِلَيْهِ